قدرت کے انسان بدلتے رہتے ہیں، مہمان سرائے عالم کے مہمان بدلتے رہتے ہیں۔ گفتار جلی آواز علی، معراج کی شب ہے راز خفی، اے عرش مولا تیرے بھی مہمان بدلتے رہتے ہیں۔ توجہ جناب، میرے نال رمے بڑا اتھینٹک کلام کھڑا پڑھنا، سمجھ آندی پئی؟ گفتار جلی آواز علی، معراج کی شب ہے راز خفی، اے عرش مولا تیرے بھی مہمان بدلتے رہتے ہیں۔ ایک مصرع سامنے آگے ذرا لطف گنائے، اے عرش مولا تیرے بھی مہمان بدلتے رہتے ہیں۔ اور وہ لکھتا ہے کہ سلیمان کبھی جبریل کبھی، سلیمان کبھی جبریل کبھی، پہرے پہ کبھی عباس جری، خاتون قیامت کے در کے دربان بدلتے رہتے ہیں۔ تو بی بی دے درد نوکر بدلتے رہے نا سر۔ مہربانی جناب، سلیمان کبھی جبریل کبھی، پہرے پہ کبھی عباس جری، خاتون قیامت کے در کے دربان بدلتے رہتے ہیں، اور قرآن بدل سکتا ہی نہیں، قرآن بدل سکتا ہی نہیں ہے۔ اس کی محافظ ذات جلی، جمہور کی شاہی میں اکثر مروان بدلتے رہتے ہیں۔ بسم اللہ، جمہور کی شاہی میں اکثر مروان بدلتے رہتے ہیں۔ اور صحیح گل مکدی پئیے کہ تاریخ گواہی دیتی ہے سادات پہ حملے ہوتے ہیں، تاریخ گواہی دیتی ہے سادات پہ حملے ہوتے ہیں۔ اے جنگ جمل ہر روز تیرے میدان بدلتے رہتے ہیں۔ بہت مہربانی سائیں، صدا سلامت رہو۔ مالک میرے بھائیوں دا اہتمام اپنی بارگاہ وچ قبول فرماون، بھائی شفاق دی توفیقات وچ مالک مزید اضافہ کرے۔ مجلس جیویں جیویں کہیں دا حصہ ہے، ہر کہیں دی نوکری سائیں قبول فرماون، دعائیں مستجاب ہون۔ پردے دے اندر جتنے پردہ دار تشریف فرما ہیں، انہاں دی جو دعائیں ہیں مالک مستجاب فرماوے۔ چونکہ رات دی مجلس ہے، میری تولی تھا مجلس دے بانی دی حیثیت نال حاضری ہوندی ہے، تے کوئی زیادہ ہوں انتظار کراؤنا مقصود ہی نہیں۔ مہربانی ہے تمہاری جو تسا اتنی تعداد ہے یہ ٹائم بھی تشریف فرما ہو۔ ہوں جے سارے صاحبان دی صلاح ہوئے تو میں سوزی اٹھاؤں تے روح کروں قصیدہ والے پاس۔ بڑی مہربانی سائیں، ساری ذاکری دا جڑا خط ہے تسا بہتر سمجھ دے ہو، اس دائرے اس سرکل دے وچ رہ کے میں اپنے بادشاہ دی تعریف کرنی ہے۔ پہلا قصیدہ میں جناب کو سنواون لگا عاشورہ دی رات دے حوالے نال۔ ڈاہ محرم دی رات، وہ جڑی رات امام حسین بادشاہ کئی دفعہ چراغ بجھائے چراغ جلدے رہے، تے روایتاں وچ ملدا ہے کہ جنہاں تیجی دفعہ امام حسین بادشاہ یہ چراغ بلے نہ خیمے دے وچ، امام حسین بادشاہ سامنے دید کیتی کہ ایک ضعیف صحابی ہے جنہاں نام حبیب ابن مظاہر ہے، ہاتھ دے وچ تلوار ہے، تے میرے بادشاہ دی مدد واسطے میں بالکل تیار بیٹھے۔ تے امام حسین فرمایا کہ حبیب تیری کمر جھکی ہوئی ہے، نون وانگ تیری کمر جھکی ہوئی ہے، تو ضعیف ہے، تو سویرے کیویں جنگ لڑ سے؟ جناب حبیب آکھا مولائی میں یہ چند لمحہ دی میں کوئی اجازت رہو۔ خیمے تو باہر گئے، جناب حبیب اپنی دستار لائی، اسے دستار نال سے اسے کپڑے نال کس کے بابا اپنی کمر بدھی، کمر سدھی کر کے تے وط امام دے سامنے آ کھڑے تے دیکھ کے آدھے مولا ہون دیکھو میری کمر سدھی نہیں تھی گئی، ہون تو میری کمر سدھی تھی گئی، تے ول ہون تو میں سویرے اتنے جوانہ دے اکٹھے کھڑ کے لڑ سا۔ تے جی گل میں جناب حبیب دی کی تھی، بات میں یہ بھی تاک سکتا کہ حقیقت سامنے آئے کہانی لوٹ آتی ہے، اگر جذب حسینی ہوں روانی لوٹ آتی ہے، اگر جذب حسینی ہوں روانی لوٹ آتی ہے۔ بتایا ہے زمانے کو حبیب ابن مظاہر نے، علی کا نام لیتے ہی جوانی لوٹ آتی ہے۔ توجہ جناب، بسم اللہ صحیح، علی کا نام لیتے ہی
جوانی لوٹ آتی ہے کتا ہو رہی سن گے نو کہ بتلا گئے میدان میں حبیب ابن مظاہر بتلا گئے میں کوئی اتنی سردی کوئی نہیں ہونی جتنے تسے اکٹھے تھی گئے ہو بتلا گئے میدان میں حبیب ابن مظاہر شبیر کا عاشق کبھی بوڑھا نہیں ہوتا سلامت رہو سہی اور اتھا وقت امام حسین بھی دعا کی تھی میرے بادشاہ فرمایا حبیب یہ حسین دی مدد واسطے آگئے نا وقت حسین دی دعا آئی کہ جدہ ساریاں اتھا قبران پڑھ سین نا تے زوار آسن زیارت واسطے میرے مولا فرمایا حسین دی ایک زیارت ہو سی تنیا دو زیارت ہو سی اور جڑے کو زوار بیٹھے انہوں نے کو تسلی کر کے نہیں پوچھ کے نہیں کہ میرے مولا دی ذریع دے دروازے تے جناب حبیب دی مزار تو سب بادشاہ دے سلام تے ونجن لگو اس ٹائم بھی جناب حبیب دا سلام تے واپسی تے جناب حبیب ابن مظاہر دا سلام اور صرف حبیب تا نہیں امام حسین دی فوج دے وچ جناب مسلم بن اوس دی شامل جنہاں دی عمر 110 سال انہاں دی بھی کمر جھکی ہوئی انہاں دی تے بھی ضعیفی تے میرے مولا فرمایا کہ تو واپس والوں تیرے تے جہاد ساکت ہے امام فرمایا میں تے کو جنت وچ گھر دے سا لیکن تیرے تے جہاد ساکت ہے تیری عمر زیادہ ہے تو واپس والوں میں تیرے تے راضی ہوں تو سن جناب مسلم بن اوس جا کیڑا جواب دے ہو سکے مولا تساں تو میں کو آکھے نا میں واپس والا میں تساں میرے تے راضی ہوئی لیکن میں تے فیصلہ کر کے ٹوراں کہ میں شر تک میں اسے جاگیری تو اکٹھے سامنے میں تے ایتھے سامنے واسطے ہیں تو اتھا وقت میرے امام او تاریخی جملہ آکھائی اپنے نانے نال مخاطب ہو کے نا میدان کربلا جو کھڑ کے ای رنگ دے قصیدے سنے کرو میرے بادشاہ فرمائے کہ نانا تساں اپنے صحابی لٹھے ہیں ہن ذرا میرے صحابی بھی دیکھو ہن میرے سنگتی تے میرے صحابی بھی دیکھو جے تساں بیدار بیٹھے ہو تو اسے ضمن جی میں قصیدہ پڑھنا ہے ایک نعرہ سنا سکتے ہو سارے نال کے عرض کیتا ہے کربل دی جنگ دے اندر شبیر دے ساتھیاں دے دیکھو اندال نرالے نے بھائی سندا میں گزارش کیتی ہے کربل دی جنگ دے اندر شبیر دے ساتھیاں دے دیکھو اندال نرالے نے او دیکھو اندال کربل دی جنگ دے اندر شبیر دے ساتھیاں دیکھو انداز او دیکھو انداز کربل دی جنگ دے اندر شبیر دے ساتھیاں دیکھو انداز نرالے او دیکھو میدان چ جاون کیتے سرنوں کٹواون کیتے ایک بیٹھو ڈھیر والے نے سلامت راوے حیدری میں آکھے میدان چ جاون کیتے بھابت سرنوں کٹواون کیتے ایک بیٹھو ڈھیر ابالے نے امام حسین نیٹھا اپنے صحابیاں دے پاسے میں آکھے امام دی فوج دے وچ جناب مسلم بن اوس بھی شامل امام نے دید کیتی جناب مسلم والے پاسے بات اپنے نانے دے نال علی اکبر دا بابا مخاطب ہویا میرے امام نے گل کیتی ہے میرے عشق نے نانا ہی تے کتنا دان کیتا ہے میرے عشق نے نانا ہی تے 110 سالاں دا بندہ عشق جوان کیتا ہے سندا میں سلامت رہویں پھر پڑھا لگا امام پہ فرمائے میرے عشق نے نانا ہی تے میرے عشق نے نانا ہی تے کتنا 110 سالاں دا بندہ عشق جوان کیتا ہے 110 سالاں دا بندہ عشق جوان کیتا ہے انہاں دی جرت نے جگ کو حیران کیتا ہے انہاں دی ہیبت کولوں کب دے پے 9 لکھ شامی نانا اے ہو جیالے نے سلامت رہا میں امام فرمائے جنہ دی حیبت کولوں
مرکزی شعر تو میں ہن پڑھنا ہے. جنہاں دی حیبت کولوں کمبدے پے 9 لاکھ شامی نانا او جی آلے نے میرا امام بابا ایک گل کر کے پہنچن بھیڑ دے خیمے تے بی بی پوچھا حسین کہ تیرے جنت دے سارے سنگتی آ گئے. امام فرمایا اکثر پہنچ گئے ایک دو باقی ہیں کیونکہ حالے جناب قیس بھی آندے پہن جناب سعید بھی سفران دے جائن. امام ریٹھا بھیڑ دے پاسے علی اکبر دے بابے جواب دیتا ہے جائندہ جائندہ نیک نصیبے رل دے آندے نے. بھائی گالو سمجھے پھر پڑھا لگا امام پہ فرمائے نے جائندہ جائندہ نیک نصیبے جائندہ جائندہ نیک نصیبے رل دے اور تو ایک نایاب جدور وچ ڈھل دے آندے نے اور تو ایک نایاب جدور وچ انہاں دے بختاں دے دیوے بل دے آندے نے. مولا بسم اللہ آکھے بی بی پئی آکھے ویرے کتنے بختاں والے نے. بڑی مہربانی سائیں. مولا بسم اللہ آکھے بی بی پئی آکھے ویرے کتنے بختاں والے نے. جی اجازت رہے ہو تو ایک قصیدہ میں پڑھ دے وہاں بادشاہ امیر دے حوالے نال. جی قصیدہ پڑھنے اپنے پیر علی دا وال ایک قطع بار بار میرے ذہن تے آندا پہ میرے کو سن گھنو وقت کی بھولی نہ ونجے. وہ قطع یہ ہے کہ نماز نمازی دا کعبے دو منہ ہیں. نمازی دا کعبے دو منہ ہیں تے کعبے دا غازی دے بابے دو منہ ہیں. کعبے دا غازی دے بابے دو منہ ہیں. اپنے بادشاہ دی تعریف کرنی ہے تو قطع کو ہو رہی سن گے نو. وہ قطع یہ ہے کہ ملہ سے کبھی نسخہ اسلام نہ لینا. تُساں جڑے پیچھے اندھارے چ بیٹھے تو آپ کو ملہ چنگا لگتا ہے جو تُسے چپ کر گیا. ملہ سے کبھی نسخہ اسلام نہ لینا. ایک دفعہ بلا سنو ملہ سے کبھی نسخہ اسلام نہ لینا. کیوں؟ ہوتا ہے مرض اور یہ دیتا ہے دوا اور. ہوتا ہے مرض اور یہ دیتا ہے دوا اور پڑھنا ہوگا عقیدہ تو پھر کھل کے بات ہو. پڑھنا ہوگا عقیدہ تو پھر کھل کے بات ہو. ہم تو علی کے ساتھ ہیں تم کس کے ساتھ ہو؟ تیری تو پتہ لگے تو کہڑے پاس کھڑے. دوہا جہانا وچ بڑا یوکھا گولا مولا علی علی. دوہا جہانا وچ بڑا یوکھا گولا مولا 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 دوہا جہانا وچ بڑا یوکھا گولا مولا. علی ارشد فرشیوں تے گولیا تریوں سپاریوں نو پھولیا. ارشد فرشیوں تے تریوں سپاریوں نو پھولیا. دل دے ترازو وچ رکھ کے تے اسدولا مولا علی. سلامت رہو بھائی. بابا این ٹائم کو تشریحیں تو بن دیا ہی نہیں لیکن ایک دفعہ اتھاؤں میں سیدھا ویندہ پیا بکھر واپس بکھر شہر پیا ویندہ. اپنے بکھر دے شہر تو ایک قطع ادھارا منگنا. اسے قطع دے نال بابا مصر دی تشریح تھی ویسی. وہ قطع کی میں ہے دلیل حق دی. دلیل حق دی مکمل سنجان چاہیے ہاں. دلیل حق دی مکمل سنجان چاہیے ہاں. تو اتھا ہی کھڑوں میں تے میں خوم تو پلان چاہیے ہاں. سلامت راوے تو اتھا ہی کھڑوں میں تے میں خوم تو
پلان چاہیے ماں بابا جی گل پہنچ گئی پلان تے چھوٹے چھوٹے بچے مسکرا پائے ان مقصد تو تشریح کی لوڑ نہیں نہ کو پتہ جو میں کہڑے پلان کی گل کی تھی جی مجمع بابا پلان تے پہنچ گئے اس سے میں نے تمہیں شعر پڑھ لگا حاجی نمازی سارے خندہ میدان اٹھا والا دا دیکھو سچے پلان گواہے سلامت راہ میں این مجمع دے وچ کو سنی بھائی آئے بیٹھیں اچھا جی آئے بیٹھیں انہوں کو کھائے بھئی آج دی مجلس دا تحفہ سمجھ کے تو شعر اپنے نال کی دی بس میرے ساتھ رہنا ہے بابا مصرا مکمل کرنے لگا گزارش کر دیتی ہے حاجی نمازی سارے خندہ میدان اٹھا والا دا دیکھو ستر پلان گواہے حاجی نمازی سارے خندہ میدان گواہے اٹھا والا دا دیکھو ستر پلان گواہے جشن حفظ جب جلوس اکرتا عمر فاروق جشن حفظ جب جلوس اکرتا عمر فاروق پاکے تھمالا اٹھے اونچا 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 بولا مولا علی حیدری حیدری بڑی مہربانی جناب بابا اگلے مصرے دے وچ میں امام زمانہ دی آمد دیاں دو نشانیاں پیش کرنی ہیں جنہ وقت امام دا ظہور ہو سی جنہ قائم دی آمد ہو سی اونٹے منظر کیڑا بن سی اور اگر ای مجمع کو پہلی نشانی دی سمجھ نہیں آندی تو پورے ملک کے شعر سمجھ نہیں کہنے میں آکھا جنہ وقت امام دا ظہور ہو سی اونٹے بابا منظر کیڑا بن سی شاعر لکھ دے حق آسی باطل جاسی نہ کوئی جھگڑا شیران دی محفل دے وچ بکری دی ہون کے باسی بھائی سنتا میں سلامت راہ میں بابا ایک نشانی اور پیش کرنے لگا گزارش کر دیتی ہے حق آسی باطل جاسی نہ کوئی جھگڑا راسی شیران دی محفل دے وچ بکری بھی ہون کے باسی حق آسی باطل جاسی نہ کوئی جھگڑا راسی شیران دی محفل دے وچ بکری بھی ہون کے باسی کعبے دی چھت تے اعلانو سی علی ولی دی آزانو سی کعبے دی چھت علی ولی دی آزانو سی اکے مکے سی میڈا مہدی مولا سارا رولا مولا علی بس بابا آخری شعر صحیح آخری شعر بابا آخری مصرائی سے فضائل دی نوکری تمام لیکن اس دا موضوع ہے بروز محشر تے پل صراط ہوا پول جے پول دو تے بابا بڑا رش تے بڑا ہجوم عمال نامے ہاتھ دے وچ بندے جڑے کھڑے نے بھئی کہہ ذریعے یہ پول کراس کروں کیونکہ جڑے پول تے بابا حالات بنے کھڑے پوتر کو پیو دا ہوش کوئی نہ پیو کو پوتر دی خبر کوئی نہ ہر بندہ اسے سوچ کھڑے بھئی جڑے حالات بنے کھڑے اگر خیر فیات نال میں آپ ہی پول کراس کروینا تو وقت پرلے پاسو کا اسے ونڈے صحیح بابا کچھ بندے پول تے آئے کھڑے وہ دن سا کوئی تھا روکو نہیں تو بس سا کوئی میں ونجان دیو سا کو کہ ونجان دیو اور میں کوئی لمبا چوڑا تعارف تو نہ کرا سکتا بے بندے کیڑے لیکن مولوی امیر افضل راکڑ صاحب آدھے ہیں جڑے تو سوچی بیٹھے بندے اوہے ہی نہیں جڑے رکے کھڑے جڑے پول دے اوتے رکے کھڑے وہ دن سا کوئی تھا نہ روکو سا کو تھوڑا جا آگے ونجان دیو لیکن ملائکہ کے پہلے اعمال نامے چیک کرواؤ بابا اعمال نامے کھل دے پہ ہیں اعمال نامے کھل دے پہ ہیں تو پچھلے پاس ایک بزرگ آکھے پہ ذرا توجہ نال لکھا ہے جو اکثر جاہیں تو سارے اوور ٹائم ہی لگے پہ اکثر جاہیں تے سارے اوور ٹائم ہی لگے ہوئے بابا ملائکہ اعمال نامے بند کر چھوڑے انہاں کے کاش قابل قبول نہیں کیونکہ ایتھا کتھائی بھی نجف دے والی دی مہر لگی یہی کوئی نہیں ایتھا نجف دے والی دی مہر لگا تو سا نہ بلائے مطا کہ ذاکر دی مجلس لگا بنے تو سا بول پور ایتھا نجف دے والی دی مہر لگی کوئی نہیں وہ دن سا کو ایتھا نہ روکو سا کو تھوڑا جا اگے ونجان دیو جنہ اینا کے سا کو تھوڑا جا اگے ونجان دیو ملائکہ انہاں دے پاسے دے کے پیادن جے من دیتا من والاو او سامنے پیر امیر جنت خاتون محشر بے پتران دی جاگیر ہے
सदा सलामत रहो, तुम्हारी नौकरी साईं कबूल फरमावन। वो जहीं वसन जिथा सैदां दा ज़िक्र हुंदा है, वो लोग वसन जेड़े बादशाह का जिक्र करेंदे। मेरे भाइयों हुक्म दिता है कि बीबी दा मसाहिब ज़ाकिर सारा ॾींहुं पढ़दे रहन, साकू इमाम हुसैन मज़लूम दा विदा सुनवाओ। बाबा ज़ाकिर पढ़न वाले मौलवी खतीब थोड़े डर तो मुकम्मल रिवायत नहीं पढ़ते। बाज़ौक़ात वत सुनन वाले आदन ज़ाकिर साहब तो सुनी रिवायत पढ़ी सारा दिल दुखे, वरना सारे मजहब के जी मोतबर किताब हैं ना, उन्होंने बड़ा वाज़े तौर पर लिखा पिया है कि 10 मुहर्रम वाले ढीं ढलन के बाद सैदां दे खैमां दे विच इतनी प्यास आई कि जेड़े बच्चे एक दफ़ा लब बंद कितन लब तो उसके लब खुले कोई नहीं। बिस्मिल्लाह, उसके लब खुले कोई नहीं। जेड़े बच्चे ते लब खुले रह गए उनके लब सही बंद नहीं हो सके। और बात 10 मुहर्रम को इमाम हुसैन लाशां तो सारियां औखियां चाहिए, लेकिन जेड़े 2 जवान टुरे ना मौत के पासे सैदां दे खैमे चो, इन्हां दा तां अज तक आलिम दीन ने फैसला कर ही नहीं सका कि इन्हां दे विचों इमाम हुसैन दा बड़ा नुकसान मौला अब्बास है या अली अकबर है। तैं तो फैसला नहीं हो सका। और वत बाबा लाशां इमाम में आके सारियां औखियां चाहिए, लेकिन रिवायत च मिलता कि 3 लाशां चाहिए। अली अकबर दे बाबे को ढेर सारी देर लग गई है। फजर अली शहजादा अली अकबर को औखा चाहे, वत जरनैल अब्बास को औखा चाहे, ते तीजी लाश छोटी है मगर इमाम हुसैन को चाहते हैं देर ढेर सारी लग गई। बिस्मिल्लाह, उस कबूल हो भी। बस बाबा जब खैमा के दर ते आके ना तो इमाम आखे अम्मा दी जाइया मेरा छेकड़ी सलाम, तो बीबी आखे हुसैन सलाम ही आखिरी तो खैमा के बाहरों खड़ के करे। हुसैन अंदर लंघा भेड़ी तो भीरावां दे को पर्दे तो नहीं होंगे। तो जवाब इमाम फरमाया आलिया मैं को जख्म दे रहे, मैं रोक इस वास्ते गई हाँ जी मैं अंदर आना हो सकते जख्म दे के कोई पर्दादार मर ना वजे। तो बीबी का हुसैन तू अंदर लंघा सारा वादा ऐसा सबर करे सो। बाबा मैं पर्दे च पिया पढ़ना, तो जब इमाम अंदर आए ना तो भेड़ भीरा दे जख्म दिठे। बीबी आते हुसैन तू इतना जख्मी है। मेरे इमाम फरमाया आलिया मैं को अपने जख्मों की कोई फिक्र नहीं, मैं को जितने जख्म आए लेकिन इन टाइम में तय को परचावना है। बीबी आती भेड़ को परचावना है, सैयद आदि तय को परचावना है। जो करबला है जड़ियाँ बाकी मावा हैं उन्होंने एक एक पुत्र उठे तेरी जोड़ी रह गई है। बिस्मिल्लाह बिस्मिल्लाह, सैन तेरी मुकान कबूल फरमा ले। इमाम फरमाए तेरे 2 पुत्र लाए गए, तेरी जोड़ी लाई गई है। एक दी लाश में चाया तो दूजे दी लाश में को मिली कोई नहीं। भाई जान को भेड़ का हौसला देखना है। रिवायत च मिलता है तो भेड़ भीरा दे गल च पाई पा के आके हुसैन मैं कोई तेरे को पुत्रां दी लाश मंगी है। हुसैन बिस्मिल्लाह, हुसैन मैं कोई आखे जो मैं को पुत्रां दी लाशा ने अगर मेरे पुत्र लह गए तो कितने दफन ही हो गए। हुसैन तू जो लाजे का मेहमान इतने कुछ देर भेड़ को लाए। और मैं तो कोई ये भी दसी वजा करबला के मैदान च बाबा 9 मावां ऐसिया हैं जिन्हों के पुत्र उन्होंने सामने कुठे। जवान तो ढेर मारे लेकिन 9 मावां ऐसिया जब पुत्र कुठे तो मावां खैमा के दर जुड़े दियाँ खड़ी हैं। मावां 9 हैं तो पुत्र करबला के 10 मारे, क्योंकि मेरी आलिया सैन की जोड़ी है ना। बीबी के 2 पुत्र कुठे। और रिवायत मिलते कि जाए माँ ही पुत्र जीन तो लावे आ। इमाम हुसैन बाबा खैमे के दर पर आके उस माँ का शुक्रिया अदा करना कि तेरी मेहरबानी है, तैं मेरे नाने के दीन की बका वास्ते पुत्र की कुर्बानी दी। जिगर पर हथ रख के रिवायत सुने पुत्र की कुर्बानी दी गई। अज़दारों रिवायत मिलता कि करबला दियाँ 8 मावां का शुक्रिया इमाम हुसैन अदा किया। तो करबला की नामी वो माँ है जिंदा पुत्री मारा गया है। उस कुछ कदम टुर के हुसैन का शुक्रिया अदा किया। मेरे उत्ते करो सवाल हो करबला की केड़ी माँ है। बाबा रिवायत मिलता है वो शहजादा अली असगर दी माँ। जदा बिस्मिल्लाह जदा बच्चे के गल तीर लगे ना तो हुसैन कुठे पुत्र को चाह के घेनन खैमा के दरवाजे ते। तो रिवायत मिलता है कि बीबी कुछ कदम टुर के ना इमाम हुसैन का शुक्रिया अदा किया कि हुसैन तेरी मेहरबानी मैं तुहारी मशकूर हाँ।
تو جواب میری امام فرمایا اصغر دی ماں شکریہ تو میں ادا کرا پوتر تو تیرا مارا کہ میرے نانے دے دین دی بقا واسطے تو سن سو بھی جواب کیڑا دیتا ہے بی بی کہ حسین میں تھوڑا شکریہ اس واسطے ادا کیتا ہے کہ باقی ماواں دے پوتر جوان ہیں وہ آپ بھی ٹر کے میدان دے وچ ونج سکدے ہیں تے اگر تساں ہتھاں تے جا کے علی اصغر کو میدان نہ گھن میں دے تو میں شہید دی ماں نہ مر سکدی بسم اللہ میں تھوڑا شکریہ اس واسطے ادا کیتا ہے کہ تساں علی اصغر کو جا کے میدان گھن گئے ہو میرے پوتر کو تیر لگ گئے ہن میں بھی کربلا دیاں باقی ماواں دی کٹھے کھڑ کے نا یہ دعویٰ کر سکدی ہاں کہ میں کربلا دے شہید دی ماں اور بابا جب بی بی دے نال امام آخری ودا کرنا ہے پوچھو علماء تو یہ کوئی عام بی بی دا ایک لقب بھی ہے نگران امامت سین میں ایک مثال لینا تاکہ بچے سمجھ میں جڑے ای ٹائم تارے نال جگ دے بیٹھے نگران امامت سین مثلا کی میں یہ 10 محرم پیشی کو جدا امام سلام کرنا ہے چھکڑی ودا کرنا ہے 2 امام ہی تو خیمے بیٹھے ہیں چوتھا تے 5واں امام 2 امام بیٹھے ہیں لیکن روایت ملتا ہے کہ 2 امام دی موجودگی علی اکبر دے بابے بھیڑ کو آکھے علیہ میں ٹورا وینا ہون تک جیڑی جیڑی چیز دا نگران میں ہیں میرے ٹورا وجن دے بعد نگران تو ہو سکتا امام حسین بھیڑ کو بابا نگران مقرر کیتا ہے اور درجات بلند ہمن بابے صابر حسین شاہ دے کہ بابے انہوں جملہ پڑھتے ہیں کہ خالق کہیں نبی کو اتنے حوصلے والا بھیرائی کوئی نہیں دیتا جیرے حوصلے والی امام حسین کو بھیڑ دیتی ہے میں ایک روایت پڑھتا تو آپ فیصلہ کریں یہ کربلا دے وچ بی بی دے بھیرا کتنے مارے 9 تے گھنٹے گزرے ترائے یعنی کہ جائیں سین دے دروازے تے ہر 20 منٹوں دے بعد ایک بھیرا دی لاش دی رہی بی بی لاشیں وصول کیتی ہیں تے باتی حسین کو تسلیہ نہیں دی رہی کوئی عام مستور ہے بس بابا روایت وچ ملدا کہ امام حسین ہے نہیں تے خیمہ دے وچ جنہیں ایک ظالم جے کو عمر ابن سعد بھیجائی بے شمار لعنت ہوئے عمر ابن سعد جے کو بھیجائی اس دور تو کھڑ کے سر مارا کہ حسین تیری فوج مک گئی ہے تیرے جوان مہمان مارے گئے جرنیل تیرے لائے گئی ہے حسین خیمے نہ بائے خیمہ تو باہر آج تیرے قتل دے بعد اساں جمعہ پڑھنا ہے جب کو سمجھ آ گئی ہے مسلمان کھڑے دن کہ بطول دے پوتر دے قتل دے بعد اساں جمعہ پڑھنا ہے کیونکہ جناب عباس دے زین تو لاہن دے بعد شامیاں دے جڑے حوصلے ہیں بڑے ود گئے ہیں وہ کتنے ود گئے نا میں ایک روایت پڑھدا تے کو جتھا یاد ہے اتھائی تیری اکھ بس پوسی ایک راوی سائیں اپنی کتاب وچ لکھدا ہے یہ روایت سنائے سائیں وہ آدھے کہ جنا کربلا دے میدان وچ مولا عباس تو زین چھٹی ہے نا وہ آدھے شامی ہوا دے وچ خوشی تو تیر چلائیں ایکڑو نہیں ہزاراں دی تعداد دی تیر چلن وہ آدھے جشن منایا نے انہاں تیراں دے وچوں ایک تیر کربلا میری علی حسین دے خیمے چ لگے وہ آدھے جی میں بی بی دے خیمے تیر لگے بطول دی تھی تلیاں ٹیک کے اٹھی جناب فضا کو آکھا سما خیمے دے دروازے تے ون پتہ کر لگدا انہیں میدان وچ عباس لے گئی ہمیں بسم اللہ یہ تیر دا آونڈ سیندے جو بسم اللہ ولا چ پڑھدا صحیح یہ تیر دا آونڈ سیندے جو غازی حسین چھٹ گئی ہے ورنہ عباس دے جینے کہیں دی جرات آئی جو کوئی تیر میرے خیمہ والے پاسے آیا ہویا تیرا پرسوں صحیح قبول فرماویں تیر دا آونڈ سیندے غازی لے گئی بابا بس امام حسین تو خیمے جو ٹردے جو پے ہیں تو میرے مولا کو ویلا جو یاد آئے میں ایک دفعہ پردے داراں کو سدا ہی نہیں پردے داراں کو امام اپنے سامنے بلائے بابا روایت سنائے امام حسین اپنی ابا کی دیے اسے اباد نالو علی اکبر دے بابے کچھ ٹکڑے وکھرے کیتن یا انجا کا پٹیاں کی دین پردے داراں کو سامنے بلا کے نا امام چادراں دے اتوے پٹیاں بدھڑیاں شروع کی دیں یا انجا کھا کے مکنے بدھن تے عالیہ سین پوچھے حسین سارے سراں دے پٹیاں کیوں پہ بدھائے دے ہو تے امام فرمایا عالیہ میں ٹورا وینا پٹیاں میں اس واسطے بدھین جے مرد تیز قدم چاہے تو دستار جھڑن دا خدشہ ہوندا ہے تے جے مستور کو والے قدم چاونے پویں تو دی چادر ڈھل وجن دا خدشہ ہوندا ہے میں ٹورا وینا ہونے تھوڑی دیر دے بعد انہاں خیمہ دے وچ لٹ پے وجنی فوجاں آوے سن میں کوشش پیا کری نا یہ تواڈیاں چادراں تواڈے سراں تو ڈھلن نہیں تواڈیاں چادراں تواڈے سراں تے رہے وجن بس بابا امام حسین تو ودا کر کے ٹر پین تے بھیڑ جو آکھے حسین جی اج میدان پیا ویندے تو کچھ دیر جنگ اویں دکھاویں جی میں بابا علی جنگ لڑدے ہیں روایتاں جو ملدا ہے کہ بھیڑ دے آکھن تے امام حسین کیتن میدان کربلا دے 7 حملے اس 7 دے 7 حملے بابا امام حسین دے اتنے وڈے انہوں نے کئی کتاباں لکھیاں گئیاں میں وین دے بالکل قریب آ گیا لیکن انہیں حملہ ہی تھوڑا جا فرق آوے کیونکہ روایتاں جو ملدا ہے کہ 10 محرم والے نہیں
علی اکبر دے بابے کربلا جڑا تریجا حملہ کیتا ہے نا وہ تو کوئی اتنا بڑا حملہ ہے تے کوئی ایڈے جلال چھائی علی اکبر دا بابا کہ امام نے تریجے حملے دے ٹائم میمنہ کو میسرہ تے الٹ دیتا ہے، میسرہ کو سائیں میمنہ تے پلٹا دیتا ہے، بابا بھج دیاں ہوئیں فوجاں کو کوفہ دیاں دیواراں ونج روکے۔ راوی حیران تھے کہ بے پتہ تک کرو حملے حسین دے سارے ودے ہیں لیکن تریجے حملے دے ٹائم حسین دے جلال اچ آیا کیوں ہے؟ تو بھائی جان بڑی محنت دے بعد ایک عالم دین سائیں اس دی وجہ تلاش کر کے اپنی کتاب وچ لکھی، اس کہ مومنو دہویں والے نے حملے حسین دے سارے ودے ہیں لیکن اس کہ جڑی وجہ میری سمجھ چاہیے نا وہ یہ ہے کہ تریجے حملے دے ٹائم حسین ایڈے وڈے جلال اچ اس واسطے آئی وہ دے میں کو لگتا ہے کہ کربلا جنگ لڑدیں تریجے حملے دے ٹائم حسین دا گھوڑا اتھوں گزرے جتھاں بازو کٹوا کے غازی سدا پیا ہے۔ بسم اللہ سینڈ تری مکون قبول فرماوے وہ دے جتھاں عباس ستا پیا ہے، میں کو لگتا ہے کہ حسین دا گھوڑا اتھوں گزرے بس عباس کو دیتا کہ حسین دا جلال ودا گیا کیونکہ اپنا نقصان یاد آئے سنا، عباس کو دیتا گیا جلال ودا گیا، اس واسطے تریجے حملے شدت زیادی ہے۔ میں گزارش کی تھی 7 حملے 8ویں حملے دی تیاری ہے چاہیے جنہیں ایک بی بی ساتھ مارا کہ پیو تے جلال لکھائے ہی نہیں ماں تے تیرا سجدہ لکھن آئی ہے کر تیمم پڑھ نماز جو نبی بھی تیرا سجدہ لکھن ٹی پہ کربلا تے پہنچ گئے بس اتنا ہی مختصر پیا کرینا روایتاں نہیں ملتا کہ ماں دی گل سن کے بابا بھجدے ہوئے مرتجل تو لہ گئی ہے یا بابا اچھا حسین تا لہ گئے میں ہوں تک کیویں دساں جو لہن دے ٹائم علی اکبر دا بابا زخمی کتنا آئی 6ویں امام دے گھر ایک مجلس پہ ہوندی آئی تے مجلس ایک مومن یہ سوال امام تے کیتا ہے کہ مولا سا ذاکروں کو تو روز سن دے ہیں پڑھنے والا کو روز سن دے ہیں آج تساں دسو جو 9ویں دی دیگر تھوڑے ڈاڈے کو زخم کتنے ہیں جے نزین تو لتھے ہیں تو میرے مولا رو کے فرمایا ہے کہ 9ویں کو میرا ڈاڈا اتنا زخمی ہے اگر سامنے کھڑ کے دیکھو تو کنڈ والے پاسے آندا ہوئے بندہ نظر کا کو سمجھ آندی پئی ہے اس روایت کو پرانے ذاکر پردے نال پڑھ دے ہیں کہ اتنا زخمی آئی جو لمحے دی ہوا اوبھے پہ گزر دی اوبھے دی ہوا لمحے پہ گزر دی بابا حسین بادشاہ لے گئے کچھ دیر دے بعد 13 ضرباں دے نال کس گیا حسین امام حسین دی شہادت دے بعد روایتاں جی ملدا کہ 600 سوار گھوڑاں تے چڑھ گئے انہاں ارادہ کیتا جڑیاں شہیداں دیاں لاشاں انہاں کو پامال کروں کہ لاشاں دے وارث آمن لگ گئے جناب ہور دے رشتہ دار آ گئے انہاں کس اپنی لاشاں پامال کوئی نہ ہون دے سو انہاں اپنی لاشاں چاہیاں اس دے بعد جناب حبیب ابن مظاہر دے رشتہ دار آئے انہاں جناب حبیب دی لاش چاہی وقت عمر ابن سعد ارادہ کیتا پہ گھوڑے سواروں کو آکھاں لاشاں پامال کریں یا وقت جناب عباس دے نان کے کربلا پہنچ گئے انہاں کس عباس دے بھیراواں دیاں لاشاں چیسوں اسا بنو کلاب ہیں غازی دے نان کے ہیں اسا اپنی لاشاں دے گھوڑے کوئی نہ بجن دے سوں بابا میدان کربلا آئی جو دیگر لے باقی ساریاں لاشاں اٹھ گئیاں لیکن 3 لاشاں ایسی ہیں جنہاں دے کربلا چ وارث پہنچے کوئی نہیں بس تارو سنو تے میں وین کراں کیڑیاں 3 لاشاں بسم اللہ تواڈے پتراں دے شہر ہون جنہاں دا آخر تک کربلا چ وارث پہنچے کوئی نہیں سید خصوصاً جتنے بیٹھے معافی دے سو بابا پہلی لاش خود امام حسین دی اپنی جنہاں وارث کوئی نہیں آیا کربلا چ دوجا میرے امام دا سونا پتر علی اکبر اور تیجا بی بی دا چند علی اصغر جڑا ہکری 3 دفعہ اٹھا آئی جوانی مانے انہاں 3 لاشاں دا روایت جی ملتا ہے کہ بابا وارث پہنچی کوئی نہیں ہن راوی حمید ابن مسلم یا تو میں ڈٹھے سپاہی گھوڑے بجاون تے تل گئے یا تو جڑا میں ڈٹھا نا جو ڈھیر ساری دیر گزر گئی ہے تو انہاں پیو پتراں دی لاشاں دا وارث کوئی نہیں آیا آدھے میرا جگر پھٹدا آئی اتھاں ہی کھڑا عیسائی آئی نا آدھے میں کو اپنے ایک پادری دا واسطہ یاد آئے میں کربلا دے کچھ ٹبے تے پہنچا اتھے کھڑ کے آدھے اپنے سر تو میں اپنی دستار لہائیے یہ آدھے اپنی دستار جڑی آئی نا میں اپنے ہتھیں تے رکھیے اپنے عیسائیاں دے عقیدے دے مطابق میں ایک دعا شروع کی تھی عیسیٰ دا رب واسطہ ہی مریم دے پردے دا یہ جی میں باقی لاشاں دے کربلا جو وارث آئیں نا انہاں 3 لاشاں دا کوئی وارث بھیج حمید آدھے میں کو سمجھ نہیں آئی میں دعا بڑی منگی ہے لیکن میری دعا مستجاب نہیں ہوئی آدھے ہوں میں ٹبے تو کھڑ کے منظر دے دا کھڑائیں انہوں 600 سواری گھوڑے بھجاون تے تول گئے آدھے کہیں ویلے میں گھوڑے سواراں تو دے دائیں کہیں ویلے مقتل چ دے دائیں جتھا پیو پتراں دی لاشاں پئیاں وقت گھوڑے سواراں تو دے دائیں وقت پیو تے پتراں دی لاشاں تو دے دائیں آدھا جنہاں 3 دفعہ میں دید کی دی ہے نا میدان والے پاسے تے جتھا مظلوم حسین دی لاش آئی یا تے میں کوئی ایویں محسوس تھی ہے جی میں حسین اپنی جہ تو کروٹ بدلی ہو حسین ایک مائلی اکبر تو ودھائی ہے
دوجا بازو حسین علی اصغر تو ودھائے آؤ میرے سونے لال غریب بابے دہان لگاؤ زار سالان دے وارث آ گئے نہ جی کربلا نہ کوئی میرا وارث ہے نہ کوئی تو ہاکو بچا بڑا ہے حمیدہ دے خیمہ دے در تے تڑپ کے بطول دی تھی اٹھی جے وین کی تے اماں میں سر دے وال بھئی کھلے دیا اماں میں کربلا دی خاک سرج پہ روین دیا میں جے وین کرے سنگری ہونے برباد ہوئے سے اماں میں حسین دی لاش تے گھوڑے کوئی نہ بھجانے سا آدھے ابو حبائی دی شہزادی جواب ریتے بطول دی تھی بی بی باتوا نہ کر مشورہ میں نے دیا یقیناً ترے بھرا بھدری جان دی اللہ شبج ویسے اما کہڑا مشورہ بی بی آدھی تے کوئی یاد حسین دا ہو شیر جے گلو کا شہری جو ڈوڑا ہے آدھی اما یاد آدھی بطول دی تھی جنا مدینہ جو ترہ کافلہ ٹوڑ پی آئی نجف ترے بابے دی زرید نالو ترے محمد پہ گزر دے آئے میں ڈٹھائی حسین دا وہ شیر ترے بابے دی زرید رو دا بیٹھا ہے آدھی بی بی ترے محمد گزرن لگے آئے حسین دا وہ شیر ترے محمد نے تلے ٹکرہ مرے دا کہے ویلے تریاں بھیڑی دے معاملہ تلے ٹکرہ مار کے آدھائی بی بی گئی لوٹ بائے گئی ہے اما وقت کیا ہویا آدھی بی بی میں دے دی رہی ہاں تیرا کافلہ ٹور داری ہے شیر تیرے کافلے دے نال سفر کرے نارے کربلا تیرے خیمے لگن تیرے خیمہ دا سلام کر کے شیر سامنے آلے جنگالے ٹوڑ گئی ہے آدھی بی بی آج تریجہ نہیں ہے میں کئی دفعہ ریٹھائی شیر نہ کوئی شے کھان دے نہ کوئی شے بین دے وہ سمدہ نہیں مطلب میں ستا ہوئے ہوں تو میں حسین دی تھی ساری جواب آدھی بی بی تو پر دعا نہ کر اگر میں کوئی اجازت دے میں کو حسین دی آخری وصیت یاد ہے اگر تم آنکھیں میں سکینہ پوچھے دیا میں اونچے ٹبے تے جڑوے دیا میں شیر دینا میں سر مرے دیا اللہ شبہ جیسی بی بی آدھی اممہ کوئی واسہ لگ دائی تلا جناب فضا معصومہ کو جائے اونچے ٹبے تے چڑھ گئی ہے سر مار کے آدھی ابو الحارے سکینہ سنے دیئے آدھی ابو الحارے جلدی لاشوں تے گھوڑے پہ بھجنے دیئے بابا میں نے ہوتے کرو سوال بی بی جو سن مارے شیر آئے یا کوئی نا حمیدہ دے میں نے دا کھڑا ہے بی بی دا سن مکیا دے جنگل دا حیوان جڑا بھائی دان دے آدھے گرد اٹھ دیاں دیئے جنگل دا شیر بھائی دان دے منظر کری تھے عمر ابن صاحب سپاہیوں کو آدھے روگونیوں اور سامنے دیکھو خون دی خوشبو تے جنگل دا بھوکا شیر آگے آدھے لاشاں کھویسی سب کو گھوڑے نہ بھجاونے کو سے میں کو عباس دے کٹے بازوان دی قسمے حمیدہ دے میں کو سمجھ نہیں آئی آدھے جنگل دا شیر پہلے تا بھجدہ ہے آدھے بھجدہ ہویا شیر تری لاشاں دے نالو گزر گیا ہے آدھے پہلے ہوں جاتے آئے جے تو سکینہ رونی کھڑی آئی آدھے قدمات متھا مار کے آدھے بی بی دیر نال بلائے ہوں ویلے صدا ہویا جنا پانی بدمگدہ ہوں ویلے صدا ہویا جنا لاشا ودا چیندہ مالک عبادت قبول فرما پوری بچائی قبول ہوئے توفیقات اضافہ ہوئے